میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اے تیسری سزا سننا ذرا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو فرماندے نے کائنات دے لوگوں اللہ دے دربار اندر اللہ دی عدالت اندر انسان دے اعمال جڑے نے شب جمعہ نو پیش کیتے جاندے نے ایک روایت اندر آندے سوار اور جمعرات نو پیش کیتے جاندے نے اور انسان دے اعمال دی پیشی ہر روز بھی اللہ دی عدالت اندر گویا کر دیے نال اللہ اکبر سیدنا ابو ہریرہ فرما دینے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دی عدالت اندر شب جمعہ نو انسان دے اعمال لے کر کے فرشتے جاندے نے انج کر کے اللہ دے سامنے رجسٹراں نو رکھیا جاندا ہے نا اللہ تعالی پورے ہفتے دیاں نیکیاں بھی ویندے نے پورے ہفتے دے گناہ بھی ویندے نے کائنات دے لوگوں اگر اے حدیث سمجھ اندر آ جائے تے قطع تعلقی ختم ہو سکتی ہے رشتے داری نو توڑن دا جڑا نظام ختم ہو سکتا ہے اینو میرے ویر سمجھ لینا پورے خطبے تے توجہ نہیں کیتی تے کوئی گل نہیں ایسے جملے تے ایسے حدیث تے غور کر لینا ذرا اللہ دے پیغمبر فرما دے نے اللہ تعالی انج کر کے رجسٹر ویندے نے ویکھن تو بعد گناہ بھی نظر آندے نے تے نیکیاں بھی نظر آندیاں نے اللہ اکبر نیکیاں اندر نمازاں بھی نے روزہ بھی ہے گج بھی ہے زکات بھی ہے ہر نیک عمل موجود ہے مگر گناہاں اندر ایک گناہ ایسا ہے جڑا گناہ قطع تعلقی دا گناہ ہے صلہ رحمی نو توڑن دا گناہ ہے رشتہ داری نو جوڑ توڑن دا گناہ ہے اپنے بھائی دے نال لڑائی کیتی ہے ہفتہ گزر گیا ہے صلح نہیں کیتی اللہ اکبر اللہ تعالی ویکھن تو بعد فرمان گے اے میرے فرشتیوں رجسٹر نو لے کر کے چلے جاؤ مینوں اس گندے بندے دے نیک عمل دی کوئی ضرورت نہیں کیونکہ اس بندے نے میرے حکم دی خلاف ورزی کی ہے اپنی بات نہیں کر رہا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کا فرمان سنا رہے ہیں میرے بھائی تیری فجر کس کام اندر تیری تہجد ظہر عصر مغرب عشاء کس کھاتے گئی کسے کھاتے بھی نہیں اگر تیرا بھائی تیرے نال ناراض ہے تیری بہن تیرے تے ناراض ہے تیرا والدین تیرے تے ناراض ہے تیریاں نمازاں فائدہ دے سکدیاں نہیں دے سکدیاں کس وجہ تو کیونکہ وَيَقْطَعُونَ مَا أَمَرَ اللَّهُ